موتا نے رلا کے رکھ چھوڑے آئے رات اج صبح 7 بجے شیخ الحدیث و تفسیر شیخ یونس بٹ صاحب حفظہ اللہ تعالی اللہ نو پیارے ہو گئے او مسکران دے چہرے جڑا رب دا قرآن پڑھان والے نبی پاک دیاں گلاں لوگاں تک پہنچان والے اج او چہرے بھی خاک دے اندر سپرد کر دیتے گئے نے اجے تھوڑے دن ہی گزرے سن شیخ عبد الرشید ہزاروی صاحب جنہاں نے 60 سال تک نبی پاک دی حدیث صحیح البخاری بہ کے پڑھائی ہے اللہ فرماندے نے ول انفسی میں ازماواں گا تواڈے کولوں تواڈے علماء چھین کے میں ازماواں گا تانوں تواڈیاں اولاداں چھین کے میں ازماواں گا تانوں تواڈے کولوں تواڈے ماں باپ چھین کے میں ازماواں گا تواڈے سجے کبے بازو مضبوط بنن والے تواڈے پیراں تے پراواں نوں چھین کے ازماواں گا تواڈیاں مسجداں دے ممبر خالی کر کے یزدانی شہید ورگے ہیرے تے خدیو چھین کے ازماواں گا اور تواڈے ہس دے وس دے ممبر و محراب دے کولوں میں ہیرے جواہرات جیسے شہید ملت علامہ احسان علی شہید چھین کے تانوں ازما لواں گا ایسا وقت آ جائے رب کی فرماندے نے والثمرات اور تانوں ازماواں گا تواڈیاں فصلاں تے ٹڈیاں کل کے تواڈیاں کپاواں نوں کھا لین تے ویکھاں گا بندے دا کردار کی ہوندا ہے اج ان و من اے ساریاں گلاں پوریاں ہو چکیاں نے اللہ پاک دے قرآن دی آیت ٹڈیاں دی بھی آئے قافلے آئے نے لشکر آئے نے مربیاں دے مربے ایک ایک منٹ سیکنڈ دے اندر تباہ کر کے رکھ چھوڑے نے رب فرماندے نے ازماواں گا تواڈیاں کپاواں نو انہاں دے سپرد کر کے